اسید بن حضیر پیچھے چلن لگ پے وڈے سردار سعد بن معاذ اگے چل دینے پے جدو بیٹھک دے قریب آدے نے قبیلے دے لوگ آکھن لگے اگے تے صرف اسید بن حضیر دی گل سی اللہ دی قسم ہے جڑے منہ دے نال سعد بن معاذ تو خارج ہوئے جڑے منہ دے نال ساڈے تو جدا ہوئے اس لہجے دے نال نہیں پیاندا سعد بن معاذ بھی بدل کے ساڈے کل تشریف پہ لے آندا سعد بن معاذ جی میں قبیلے دے وچ پہنچے لوگاں نے اٹھ کے استقبال کیتا اپنی سیٹ دوتے نہیں بیٹھے اپنی کرسی دوتے نہیں بیٹھے بلکہ کھڑے ہوئے نیزہ بلندی کر کے اپنی قوم تے قبیلے دیاں اکھاں وچ اکھاں پا کے آکھن لگے قبیلے والیا میں کانا آکھن لگے تو ساڈا سردار ہے انتا سیدنا تو ساڈا سردار ہے تو ساڈا رشتہ دار ہے تو ساڈے وچ بہترین رائے رکھن والا تو ساڈے وچ بہترین فیصلے کرنے والا تو ساڈا سردار ہے اسی تیرے تابعدار جو آکھے اسی کرنے حضرت سعد بن معاذ نے فرمایا پھر سن لا اج تو بعد میں کسے مرد دے نال کلام نہیں کرنی اج تو بعد میں کسی عورت دے نال کلام نہیں کرنی فإن کلام رجالکم ونسائکم علی حرام میرے تے مرداں عورتاں دے نال ہر قبیلے دے فرد دے نال گفتگو کرنا حرام ہے بابے اٹھ کے کھڑے ہو گئے آکھن لگے سردار کیویں دی گل کرنے اگر تو اشارہ کرے اسی برکل نمات دی طرف ہجرت کر جائیے اگر اشارہ کرے اسی سمندر دی اندر چھلانگا لگا دئیے وجہ کیے حکم لانا تیرا کام ہے کیوں ساڈے نال کلام حرام پیا کرنے حضرت سعد بن معاذ نے فرمایا حتی تؤمنوا باللہ برسولہ جنی دیر اللہ دے ایمان نہیں لے آو گے اللہ دے رسول دے ایمان نہیں لے آو گے کلام میرے تھے حرام بابے آکھن لگے اے بھی بھلا کوئی گل ہے ساڈا سردار اللہ دے ایمان رکھدا آوے ساڈا سردار مکے والے محمد دی رسالت ایمان رکھدا آوے اسی کیویں پیچھے ہٹ جاواں گے اسی گواہی دینے لا الہ الا اللہ لا الہ بسم اللہ الرحمن الرحیم ادع الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ وجادلهم بالتي هي احسن صدق اللہ العظیم دروشی پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پھر پڑھیے سارے اونچی پڑھو صلی اللہ علیہ یا وسلم علیہ یا کرے عشق وفا ہے آپ مصعب بن عمیر پے کرے عشق وفا ہے آپ مصعب بن عمیر جان سارے مصطفیٰ ہیں
آپ مصعب بن عمیر شکل و صورت آپ کی ایسی تھی کہتے ہیں سب شکل و صورت آپ کی ایسی تھی کہ کہتے ہیں سب ہم شبیہ مصطفیٰ ہیں آپ مصعب بن عمیر ہم شبیہ مصطفیٰ ہیں آپ مصعب بن عمیر جان سارے مصطفیٰ ہیں آپ مصعب بن عمیر جن کو میدان احد میں آقا نے جھنڈا دیا جن کو میدان احد میں آقا نے جھنڈا دیا وہ مجاہد با خدا ہیں سارے آنکھوں آپ مصعب بن عمیر وہ مجاہد با خدا ہیں آپ مصعب بن عمیر جان سارے مصطفیٰ ہیں آپ مصعب بن عمیر ہے نسب واللہ ملتا آپ کا سرکار سے ہے نسب واللہ ملتا آپ کا سرکار سے جانے کیا کوئی کہ کیا ہیں آپ مصعب بن عمیر جانے کیا کوئی کہ کیا ہیں آپ مصعب بن عمیر پیکرے عشق و وفا ہیں آپ مصعب بن عمیر جان سارے مصطفیٰ ہیں آپ مصعب بن عمیر ناظرین و سامعین و حاضرین گزشتہ دے نال پیوستہ اج دا عنوان پچھلے جمعے دوران خطاب جڑا وعدہ کیتا انشاءاللہ العزیز وعدے دے مطابق ہی گفتگو ہوئے گی اللہ حق اور سچ بیان کر کے او دے تے عمل دی توفیق عطا فرمائے گرامی مرتبت ساڈا اج دا عنوان ہے فرسٹ ایمبیسڈر آف اسلام سفیر اسلام اولی مبلغ مدینہ معمار انقلاب مدینہ مقرئ المدینہ خطیب مدینہ داعی توحید و رسالت حضرت مصعب بن عمیر عبدری قریشی رضی اللہ تعالی عنہ آپ دی تبلیغ دا طریقہ کار آپ دے تبلیغ کرنے دا انداز اور پھر او دے مؤثر نتائج جس دی بدولت سینکڑوں نہیں ہزاروں لوگ کلمہ پڑھ کے
اسلام دے دائرے وچ شامل ہوئے او حضرت مصعب بن عمیر پچھلے جمعے میں جناب دے سامنے لب کشائی کی تھی اس عنوان دے ہوتے کہ مکے دے اندر ناز و نعم دے نال پلن والا نوجوان کیڑی قسم پرسی دے نال شہادت دا جام نوش کر گیا. اج جڑا میرا عنوان ہے بطور معلم، بطور خطیب، بطور مدرس، ایز اے ٹیچر حضرت مصعب بن عمیر دی شخصیت او دے مطابق ہی سورہ النحل دی آیت نمبر 125 تلاوت کرنے دی سعادت حاصل کی تھی. اللہ نے فرمایا ادعو الی سبیل ربک، اے دعوت دین والے ہو، اے تقریر خطاب کرن والے ہو، جدو بھی کسے نو رب دی طرف دعوت دینی ہوئے بالحکمت والموعظۃ الحسنہ، حکمت نال دعوت دیو اور بہترین نصیحت نال دعوت دیو. تے جے گفتگو دے اندر بحث مباحثے دی صورت بن جائے پھر بھی اس نے اخلاق دا دامن نہیں چھوڑنا. وَجَادِلْهُمْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ، جدو گفتگو بحث مباحثے تک پہنچ جائے پھر بھی او طریقہ اختیار کرو جڑا احسن یعنی سونا طریقہ ہوئے، یعنی شائستگی دا دامن پھر بھی چھوڑنا نہیں. بد کلامی، بد تہذیبی دے نال پیش آنا دوران گفتگو ایک خطیب دی شان دے خلاف ہے، اور خطیب دا حق بن دے کہ خطابت کرن لگے ہاں، مد مقابل دے نال گفتگو کرن لگے ہاں شائستگی اور حسن اخلاق دا ساتھ رکھے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، آج اسی تاریخ اسلام دے ایسے روشن باب دے متعلق گفتگو کریں گے. یہ ایسا عنوان ہے جڑا نہ صرف ایک فرد دی داستان ہے بلکہ آج دا موضوع ایک مکمل دعوتی منہج، میتھڈالوجی آف دعوت دی عملی تفسیر بھی بن کے اے موضوع پیش ہوئے گا اور عملی تصویر بھی بن کے نظر آوے گا. یہ آیت مبارکہ جڑی میں تواڈے سامنے پڑھیے، اس کے اندر اللہ تعالیٰ نے مقرر، معلم، مدرس، استاد، ٹیچر نو، خطیب، ادیب نو اللہ نے دعوت دین دے اصول سکھائے. یعنی جدو دعوت دینی ہوئے حکمت نال دعوت دے، وہ موعظ حسنہ دینا، اچھی نصیحت کر دے ہویا دعوت دے. وہ جے گفتگو دے دوران بحث مباحثے دی صورت بن جائے پھر بھی او طریقہ اختیار کرو جڑا احسن ہوئے. تے سانو اے ساری صفات مکمل جس شخصیت دے کردار دے وچوں نظر آؤندیاں نے، اس شخصیت دا نام نامی، اسم گرامی، اولین سفیر اسلام، صحابی پیغمبر اسلام حضرت مصعب بن عمیر دی ذات بابرکات ہے. میں جناب دے سامنے پڑھا گا یہ جتنی اللہ نے سن صفات دسیاں نے کہ اے ہونیاں چاہی دیاں نے، یہ ساری صفات حضرت مصعب بن عمیر دے وچ تانوں نظر آن گیاں. یہ جڑی گل میں تواڈے سامنے ہن سنانی ہے، یہ جڑیاں گلاں میں پڑھن لگا، انہاں گلاں نو سمجھن واسطے سانو تاریخ دی دھندلیاں سیڑھیاں تو تھوڑا جا نبی پاک دی نبوت دے 11ویں سال والے سٹیپ دی طرف بڑھنا پوے گا. ذرا اونا تاریخ دے صفحیاں نو کھنگالیے. جدو نبی پاک نے نبوت دا اعلان، اقرار، اظہار فرمایا تے 11واں سال ہویا، یعنی نبوت دا 11واں سال، ہجرت تو 2-2.5 سال پہلے دی گل کرن لگا. نبوت دا 11واں سال نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے چند 100 لوگ صحابہ بنے، کچھ زیادہ نہیں سن، ایویں تقریباً 300-350 اجے تک صحابی بنے نے. میں اس ٹائم دی گل پہ کرنا تے میرے نبی اس تلاش میں سن کہ کوئی ایسی مینو زمین ملے جتھے میں اللہ دی توحید اور اپنی رسالت دا جا کے پیغام دیواں
تے او سرزمین دے باشندے اللہ دی توحید دا بھی اقرار کرن، ختم نبوت دے تاجدار دی رسالت دا بھی اقرار کرن۔ میرے نبی اس انتظار دے اندر اور تلاش دے وچ سن، اس واسطے میرے نبی کدی طائف جاندے نے، کدی کسے سردار کو، کدی کسے سردار کو، کہ ایسی سرزمین ملے جتھے میں کھل کے دین اسلام دا پیغام کنوے کر سکاں۔ ادھر نبوت دا 11واں سال، حج دا مہینہ، مدینہ شریف، اونچی بولو سارے سبحان اللہ۔ اوتھوں 6 بندے حج کرن واسطے نکلے یسرب مدینہ شریف وچوں تے مکہ شریف پہنچے، انہاں دی ملاقات میرے نبی دے نال ہو گئی۔ وہ 6 بندے جڑے نے، 2 بنو نجار دے نے، 1 بنو زریق دا، 1 بنو سلمہ وچوں، 1 بنو عبید وچوں، 1 بنو حرام وچوں، یہ 6 بندیاں دا مختصر قافلہ۔ اس مختصر قافلے دی میں بڑی اچھی تقریر کی تھی نیٹ تے، احباب نے کئیاں نے سنی ہے۔ حضرت اسعد بن زرارہ رضی اللہ تعالی عنہ اس مختصر جے قافلے دے امیر نے۔ اسعد بن زرارہ، عوف بن حارث، رافع بن مالک، قطبہ بن عامر، جابر بن عبداللہ بن ریاب اور عقبہ بن عامر حرمی، یہ 6 لوگ نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے، کلام ربانی سنیا، اسلام دی تعلیمات آ کے پوچھیاں، نبی پاک نے دسیاں۔ یہ 6 لوگ اسلام قبول کر کے صحابیت دا انہاں 6 لوگاں نے شرف حاصل کیتا۔ یہ ہن 6 بندیاں نے جڑا کلمہ پڑھیا نا، انہاں 6 بندیاں دا کلمہ پڑھنا صرف اسلام قبول کرنا نہیں، بلکہ یہ 6 لوگاں دا اسلام قبول کرنا مدینے دے اندر اسلام دی بنیاد بن گئی۔ یہ 6 لوگ چند دن مکے نبی پاک دی بارگاہ وچ رہے، دین اسلام جنہ کو سکھ سکے سکھیا، اور آیات مجیدات انہاں نے نبی پاک تو سن کے حفظ کیتیاں، زبانی یاد کیتیاں، جو کچھ انہاں نے سکھیا، جو آیتاں حفظ کیتیاں، مدینے جا کے انہاں نے اپنے آپ تے لازم کر لیا، اور ایک سماجی ذمہ داری سمجھ کے ہن اے اپنے کول بھی بیندے نے، اپنیاں نے بھی اسلام دی بات سنا دے نے، بیگانیاں کول بیندے نے، انہاں نے بھی قرآن دی آیات سنا دے نے۔ ہر ایک نو انہاں نے قرآنی آیات اور اسلام دی بنیادی اصول، اسلام دی بات پہنچائی۔ انہاں 6 بندیاں نے اتنی محنت کی تھی، اتنی محنت کی تھی کہ انہاں دے نال 7 بندے مدینے وچ مسلمان ہو کے اگلے سال یعنی نبوت دے 12ویں سال حج دے موقع تے ہی نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے، اور انہاں مزید 7 بندیاں نے اسلام دا نبی پاک دے سامنے بھی آ کے اعلان کیتا، اقرار کیتا، اور نبی پاک دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی۔ اس بیعت نو آکھیا جاندا ہے عقبہ اولا، وادی مینا والے پاسے، اوتھے ہن اس ویلے مسجد ہے، بڑی دشوار گزار گھاٹی سی۔ نبی پاک نے پیغام بھیجیا کہ تسی اس جگہ تے آ جاؤ، میں بھی آ جانا۔ چنانچہ اس عقبہ سخت ترین دشوار گزار گھاٹی دے اندر اے 12 بندے نبی پاک نو ملے، 12 بندیاں نے نبی پاک نہ ملاقات کی تھی۔ نبی پاک نے فرمایا مینوں قسم دیو کہ تسی آئندہ شرک نہیں کرو گے۔ سونے اسی قسم دینے شرک نہیں کران گے۔ حضور نے فرمایا مینوں اس گل دی قسم دیو کہ آئندہ تسی چوری نہیں کرو گے۔ اللہ دے رسول اسی قسم دینے ہاں چوری نہیں کران گے۔ یا رسول اللہ اور کیڑی کیڑی گل دی قسم؟ فرمایا بدکاری دی قسم دیو، اولاد نو قتل کرن دی مینوں قسم دیو کہ نہیں قتل کرو گے، کسے دے اوتے تہمت نہیں لگاؤ گے۔ یا رسول اللہ اسی قسم دینے ہاں۔ ہن آخری جڑا میرے نبی نے قسم لئی، نبی پاک نے فرمایا ہن ہاتھ اگے بڑھاؤ، میرے ہتھاں وچ ہاتھ دے کے اللہ دی قسم تے حلف اٹھا کے آکھو اے اللہ دے نبی محمد، اسی ہر نیک کم دے اندر تواڈا ساتھ دے مانگے، تواڈے انصار بنا گے، اسی تواڈی مدد کران گے۔ انہاں 12 دے 12 بندیاں نے نبی پاک دے ہاتھ وچ ہاتھ دے کے قسم دیتی اللہ دے نبی اسی ہر
نیک کم دے اندر تہاڈا ساتھ بھی دیواں گے، تہاڈی نصرت بھی کران گے۔ اس نصرت دی وجہ تو انہاں نوں آکھیا جاندا ہے انصار صحابہ کرام۔ انہاں نے نبی پاک دی بارگاہ دی اندر قسم دیتی سی کہ اسی ہر لحاظ دے نال تانوں اللہ دے رسول نصرت کران گے، تہاڈی مدد کران گے۔ اس نصرت والے مزاج نو اور اس معاملے نو شاعر اسلام حفیظ جلندری نے بڑے سونے طریقے نال بیان کیتا ہے۔ سبحان اللہ کھوتے میں تواڈے سامنے بیان کرا ایڈا مجمع تے سبحان اللہ اینی آہستہ ذرا سینے دا زور لا کے بول لو سبحان اللہ۔ اینا 12 دے 12 صحابہ نے نبی پاک دی بارگاہ وچ ہاتھ باندھ کے عرض کیتی سونیا اسی اللہ دی قسم اٹھانے اسی حلف دینے ہر نیک کم دے اندر اسی تہاڈی اطاعت کران گے، کدی بھی اسی شرک چوری زنا بدکاری نہیں کران گے، اپنی اولاداں نو قتل نہیں کران گے، کسے دے تے تہمت نہیں لگاواں گے۔ ادب سے عرض کی انصار ہیں ہم یا رسول اللہ، ادب سے عرض کی انصار ہیں ہم یا رسول اللہ، غلام سید ابرار ہیں ہم یا رسول اللہ، ہمارا مرنا جینا آپ کے احکام پر ہوگا، ہمارا مرنا جینا آپ کے احکام پر ہوگا، کسی میدان میں ہو خاتمہ ایمان پر ہوگا۔ اللہ دے نبی دی بارگاہ دی اندر انہاں نے قسم دی تھی جنی دیر اللہ نے چاہیا انہاں نے مکہ قیام کیتا، نبوت دا 12واں سال پہ پڑھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ ہن جاؤ مدینے جا کے خوب محنت کرو، اللہ تعالیٰ تانوں بہت زیادہ عزت دے گا، تواڈے ذریعے اللہ میرے اسلام نو عزت عطا فرمائے گا۔ ادھر 12 بندے مدینے آ گئے، 12 بندے مدینے آ گئے۔ حضرت اسد بن زرارہ اس مشن دے علم بردار نے، اس کارواں دے سردار نے، حضرت اسد بن زرارہ نے چند دن جدو مدینے آ گئے، چند دن بعد آپ نے محسوس کیتا مسلمانوں نو جمع کر کے فرمان لگے میرے پیر بھائیو ہن سانو ایک پیاس ہے، ایک تڑپ تے ایک لگن ہے، سانو چاہیے دین اسلام قبول کیتا ہے، دین دی اندر فقاہت حاصل کریے، دین دی گہرائی نو اسی جانیے، اس گہرائی نو حاصل کرن واسطے سانو کسے استاد دی لوڑ ہے، سانو کسے معلم دی ضرورت ہے، معلم بھی ایسا جیڑا کلام الہی دا بھی ماہر ہوے، جیڑا حکمت عملی دا بھی ماہر ہوے، جیڑا مدینے دے لوگاں دی پنجر زمین آ کے سیراب کرے۔ چنانچہ نبی پاک دی بارگاہ دی اندر خط بھیجیا، نبی پاک نو خط بھیجیا، او دے لفظ اینے ابعث الینا رجلا یفقهنا فی الدین ویقرئنا القرآن۔ اللہ دے نبی اسی بندے مسلمان پہ کرنے آئے پر سانو کسے معلم دی ضرورت ہے، اللہ دے نبی کوئی ایسا بندہ بھیجو، ایسے بندے دا انتخاب کرو جیڑا سانو یہاں کے دین دی سوجھ بوجھ دے وے، سانو دین دے مسئلے سمجھاوے، نالے سانو قرآن سناوے۔ اللہ دے نبی حکمت والا بندہ بھیجنا جیڑا مدینے دے لوگاں دا مزاج سمجھ کے چل سکے۔ اور میں پڑھن لگا مصعب بن عمیر دا انتخاب
نال ادھر میرے نبی خط پڑھ دینے خط پڑھ کے میرے نبی دے انگ انگ دے وچوں خوشیاں ظاہر ہون لگ پئیاں میرے نبی نے اپنے سارے مکی صحابہ نو بلایا مکے دے صحابہ دے سامنے نبی نے خط سامنے کیتا خط پڑھ کے سنایا نبی پاک نے فرمایا میرے صحابہ تے سارے میرے شاگرد لیکن جیڑا اس معاملے دے اندر بہترین ثابت ہوئے گا او مصعب بن عمیر مصعب بن عمیر اٹھ کے کھڑا ہو جا اللہ دے رسول میں حاضر فرمایا تیاری کر لیں تو مدینے جانے مدینے دے لوگوں جا کے اسلام دی تبلیغ کرنی ہے حکمت دے نال موعظے حسنہ دے نال پیش ہونے وجادلہم باللاتی ہے یا احسن اگر بحث مباحثے دی صورت بن جائے پھر بھی حسن اخلاق دا دامن نہیں چھوڑنا بہتر انداز دے نال گفتگو کرنی ہے حضرت جناب مصعب بن عمیر تیار ہے نبی پاک نے ایک اور صحابی عبداللہ ابن مکتوم دی بھی ڈیوٹی لگائی فرمایا تو مصعب بن عمیر دا نائب بن جا ہن دوویں چلے مدینے شریف اسعد بن زرارہ دے گھر پہنچ گئے مدینے دے صحابہ مسلمانہ نے انہاں دوواں دا استقبال کیتا اس لحاظ دے نال استقبال کر دینے اے نبی دے کول آئے نے انہاں دی زیارت کر کے سانو نبی دی خوشبو محسوس ہو گئی جنہ اکھیاں میرا دل بر دیٹھا او اکھیاں تک لیاں تو ملیا تے ماہی ملے اور آسان لگ پئیاں زندہ باد حضرت مصعب بن عمیر مدینہ جا کے ڈیرہ لا لیا نہ دن ویکھیا نہ رات ویکھیا نہ کالے دا نہ گورے دا فرق نہ ویکھیا بھی میرے سامنے امیر ہے نہ ویکھیا غریب ہے ہر ایک دے سامنے زبان محمدی دا لہجہ دھار کے سبحان اللہ زبان محمدی دا روپ دھار کے زبان محمدی دا لہجہ دھار کے کردار محمدی دا روپ اتار کے جناب مصعب بن عمیر پیش آؤندے نے ہر ایک دے سامنے اسلام دی بات بھی رکھی قرآن دی آیات بھی رکھی قرآن دی آیتاں پڑھ دے نے اسلام دے بنیادی اصول دس دے نے اور لوگ گھر گھر مصعب بن عمیر آپ دے حسن اخلاق اور شیریں تے مٹھی تقریر نو سنن واسطے جیڑے مسلمان نہیں سن وہ بھی دعوت دیں نے بھی آج شام دا کھانا ساڑھے گھر آج صبح دا ناشتہ ساڑھے گھر جناب بہتا نہیں تے اسی تو انہوں کھجوران دے ویچے پانی پا کے شربت بنا کے پیش کر سکنے ہیں شاید دا شربت ساڑھے گھروں پی لو حضرت مصعب بن عمیر نے دعوت قبول کرنی تے جا کے جیڑے مشن واسطے منگوایا گیا اور جیڑے مشن واسطے نبی نے بھیجیا اس مشن نو بھولے نہیں اور پھر اے دی وجہ اے ہی بنی آپ دے اس حسن اخلاق اور موعظ حسنہ اور بہتر انداز دی وجہ تو اپنے تے اپنے بیگانے بھی متاثر ہون تو بغیر نہ رہ سکے اور اسلام قبول کرن دوتے مجبور ہو گئے میں پیش کرنا ایک واری اسعد بن زرارہ تے مصعب بن عمیر یہ دوویں نکلے
بنو عبد الاشحل اے اوس قبیلے دی شاخ ہے. اوس تے خزرج یہ تے پتہ ہے نا مدینے وچ بڑے قبائل سن, اگوں انہاں دیاں شاخاں سن. اوس قبیلے دی شاخ ہے, او دا نام ہے بنو عبد الاشحل. اسعد بن زرارہ نے نال لیا مصعب بن عمیر نو تے ٹر گئے اشحلی علاقے دے اندر, انہاں دے محلے دے اندر. ایک باغ ہے بنو ظفر دا, بنو عبد الاشحل دے محلے دے نال بالکل باغ سی بنو ظفر دا. ظفر صاحب بنو ظفر دے باغ دے وچ ایک کنواں سی, اس کنویں دی منڈیر تے جا کے کنارے تے جا کے اے نبی دے دوویں غلام بیٹھ گئے تے جا کے بسم اللہ شریف پڑھی, دعا کر دینے یا اللہ اسا تیرے نام تو ابتدا کرنے ہاں, تیرا نام لے کے بہ گئے ہیں, اللہ تو اپنے نام دی برکت دے نال ایتھے لوگاں نو بھیج دے. رومی کشمیر بھی فرما دینے اللہ دے نام دی بڑی برکت ہے. اول حمد ثنا الہی ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا. حضرت مصعب بن عمیر نے اللہ دا نام لیا بیٹھ گئے, اسعد بن زرارہ بھی نال بیٹھ گئے. فرسٹ ایمبیسڈر آف اسلام, پہلے اسلام دے سفیر میرے نبی دے اے دوویں غلام بیٹھ گئے. ادھر جدو نبی دے غلام بیٹھے, جنہ لوگوں نے اسلام قبول کر لیا سی او بھی آ گئے. مصعب بن عمیر نو آ کے آکھن لگے سانو اسلام دیاں گلاں سناؤ. اسلام دے بارے گفتگو شروع ہو گئی. مصعب بن عمیر انہاں دے سامنے اسلام دیاں گلاں, اسلام دے مسائل بیان کرن لگ پے. ادھر سعد بن معاذ بنو عبد الاشحل دے سردار نے, پیور مشرک نے. اسید بن خدیر اے بھی بنو عبد الاشحل دے چھوٹے سردار نے. وڈے سردار دا نام سعد بن معاذ, چھوٹے سردار دا نام اسید بن خدیر ہے. اے دوویں اپنی بیٹھک دے وچ بیٹھے نے. کسے بندے نے دسیا او سردارو ساڈے علاقے دے اندر اسد بن زرارہ مکے دے مصعب بن عمیر نو لے کے آئے, لوکاں نو مسلمان کرن دا ارادہ رکھ دے نے, لوکاں نو بے وقوف بنا کے اپنے قریب کر لین گے. چنانچہ حضرت سعد بن معاذ اجے مشرک نے اپنے نائب چھوٹے سردار اسید بن خدیر نو آکھن لگے اسید جڑا لے کے آئے او دا نام اسعد بن زرارہ سگا خالہ زاد ہے, میری خالہ دا بیٹا ہے. اگر میری خالہ دا بیٹا لے کے آن والا نہ ہوندا میں مصعب بن عمیر دا سر تن تو جدا کر کے بھیج دا. اج تو اے دی میت جاندی. اے اسید بن خدیر جا کے زجر و توبیخ کر, جا کے اچھے طریقے دنال ڈانٹ ڈپٹ کر, انہاں کو جا کے ڈانٹ ڈپٹ کر کہ ایتھو نکلن تو مجبور ہو جان. جا کے کہہ دے اج تو بعد ساڈے محلے وچ سانو نظر نہ آون. اسید بن خدیر نے نیزہ اٹھایا, نال تلوار حمائل کی تھی. نبی پاک دے دوواں غلاماں دے ول آوندا پیا. حضرت جناب اسعد بن زرارہ نے جدو اسید بن خدیر نو آندیاں ویکھیا, اسید بن خدیر نو آندیاں ویکھیا تے مصعب بن عمیر نو آکھن لگے اے نبی دے غلام, اے اسلام دے سفیر معلم مدینہ, اے بندہ جڑا لگایا ہوندا ہے اے عبد الاشحل قبیلے دا نکا سردار ہے. این دے سامنے او پیغام پیش کرنا جڑا حق تے سچ تانوں پیغام عطا کیتا گیا ہے. حضرت جناب مصعب بن عمیر نے فرمایا اگر ساڈے کول پوے گا اسی ضرور انہاں دے سامنے حق
تے سچ بیان کران گے۔ حضرت جناب مصعب بن عمیر نے اینی گل کی تھی، ادھر اسید بن حدیر قریب آ جاندے نے، قریب آ کے آؤ ویکھیا نہ تو ویکھیا آندیاں آ کے غصے دی اندر لال پیلے ہوئے کے ڈانٹ ڈپٹ کرن لگ پے، زجر و توبیخ کرن لگ پے، نہایت غصے والے لہجے دے نال گفتگو کر دینے۔ تسی ساڈے نوجواناں نوں بے وقوف بنا کے اسلام انہاں نوں دھکے دے نال ٹھونس دیا پے، تسی مکے دا دین مدینے پھیلا دیا پے، جا واپس مکے چلا جا، جے تھانوں تہاڈی لوڑ ائی اسی تانوں آپے بلا لواں گے۔ بہتر اے وے اگر اپنی عزت چاہندے ہو تمہیں ایتھوں نکل جاؤ، اج تو بعد سانوں انہاں باغاں وچ نظر نہ آو۔ حضرت جناب مصعب بن عمیر بڑی تسلی دے نال انہاں دی ڈانٹ ڈپٹ سن دے نے، وجادلہم باللتی ہے یا احسن۔ اللہ نے بھی فرمایا جے تانوں بحث مباحثہ کرن دی نوبت آ جائے او طریقہ اختیار کرنا جڑا بہتر طریقہ آوے، احسن انداز اپنایا جائے۔ حضرت مصعب بن عمیر نے ڈانٹ ڈپٹ برداشت کی تھی۔ حضرت مصعب بن عمیر نے فرمایا مدینے دے رہن والے اے بنو عبد الاشہل دے سردار، کیا تسی ساڈے نیڑے بیٹھ سکدے ہو؟ ایک واری ساڈے نیڑے آ کے بیٹھو دے سی، ایک واری ساڈی گفتگو سنو دے سی، ایک واری ساڈے کولوں ساڈا موقف سنو دے سی۔ جے چنگا لگیا قبول کر لینا، جے چنگا نہ لگا اسی آپ ہی ٹر جاواں گے۔ انہاں کہا بھی میں ایڈا ڈانٹیا ڈپٹے ہے، اینو چاہیے سی بے مینوں جوابی کارروائی اونج دی کردا جویں دا میں انہاں نال آ کے ہم کلام ہویا۔ اے تے اگوں بڑے میٹھے لہجے نال آندے نے پے بھئی تسی ساڈے کول ایک واری آ کے بوو تے صحیح، ایک واری ساڈے نیڑے لگو تے صحیح۔ آپ نے فرمایا آوا تجلسو فتسمع، ایک واری ساڈے نیڑے بہ کے ویکھتے صحیح، ساڈی گل نوں سنتے صحیح۔ سردار جی نیڑے آ کے بوو تے صحیح۔ انہوں نے اپنا وہ نیزہ گاڑیا زمین اچ آکھن لگے انصفتا، بھئی تو گل انصاف دی کیتی ہے، تیری گل اچ وزن ہے، جے تے اچھی گل ہوئی تے ٹھیک ہے، نہ اچھی ہوئی وہ اگے تو آکھ چھڑا بھی اسی اے تواڈے باغ چھڑ کے پرا ٹر جائیں گے، ٹھیک ہے۔ ہن اے جڑا نیزہ گاڑے ہے اے دے وچ بھی راز ہے، جے نیزہ پا دینا انج تھلے اے دا مطلب ہے اسی میں نے ہتھا ہو کے ہن بہ گیا جویں دل جے کرو، تے نیزہ جڑا گاڑے ہے اے دا مطلب ہے وے میں سٹینڈ بائی آنا، بھئی پسٹل دے وچوں گولی کڈ کے بلٹ کڈ کے رکھنا ہور گل لے، اے دا مطلب ہے بھی ہن تو ٹینشن فری ہے۔ تے جے بندہ گھوڑا چاڑ کے سامنے رکھ کے آکے کر گل، اے دا مطلب ہے کہ اجے کچھ وچ روڑا ہے، بھی جے تو ماڑی چنگی گل کیتی تے بلٹ چلن دا چانس باقی ہے وے۔ نیزہ گاڑیا اسید بن حدیر نے، نیزہ گاڑ کے آکھن لگے سنا گل کی کرنی ہے کر۔ حضرت مصعب بن عمیر ہن نبی دا لہجہ دھار کے اخلاق نبی دا مجسم تے با کردار بن کے اخلاق دا دامن نہیں چھوڑے، بڑے سونے طریقے دے نال آپ نے انہاں دے سامنے اللہ دے کلام دی تلاوت کی تھی۔ آئے ہائے ہائے سبحان اللہ، میرے نبی دے غلام نے اللہ دے کلام دی تلاوت کی تھی۔ بسم اللہ
غصے دے نال ٹان ٹپٹ دے معاملے دے وچ پیش ہو دینے پہ بھائی ابراہیم بٹی صاحب سید بن خدیر جڑے غصے دے نال لال پیلے نے جدو اللہ دے کلام دی تلاوت سنی سید بن خدیر آکھن لگے ما احسن الکلام کنا سونا کلام ہے جڑا تُسا میرے سامنے پڑھیا ہے وَأَجْمَلَهُ میں اندے جمال تو صدقے جاواں میں اس کلام ربانی دے کمال تو صدقے جاواں میں اندے حسن تے نکھار تو صدقے جاواں میں اندی ایک ایک چیز ایک ایک حرف تو صدقے جاواں ایک واری پھر سنا دیو مصعب بن عمیر دوبارہ تلاوت سنا دینے پھر آکھن لگے جناب دوبارہ سنا دیو دو میٹھیڑے بول ذرا تو بول سانیا دو میٹھیڑے بول ذرا تو بول سانیا تو میٹھیڑے بول ذرا تو بول سانیا سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سارے آنکھوں سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سنیا تیرا کلام حضرت مصعب بن عمیر نے دوبارہ اللہ دے کلام دی تلاوت کی تھی جدو دوبارہ اللہ دے کلام دی تلاوت کی تھی حضرت اسید بن خدیر کمدے ہوئے ہتھا دینا ہاتھ باندھ کے آکھن لگے کیف تصنعون اذا اردتم ان تدخلوا فی ھذا الدین مکے دے وچ محمد دے دین دے سمیر بڑھ کے آڑ والے مینو تیرے حسن اخلاق نے متاثر کیتا مینو تیری پڑھی ہوئی اس کلام نے متاثر کیتا ہے مینو اسلام دے بنیادی اصولہ نے متاثر کیتا ہے ذرا مینو دستے صحیح میں کی کرا میں اس اسلام دے دائرے وچ شامل ہونا چاہنا میں کی کرا حضرت جناب مصعب نے فرمایا فاغتسل وطہر ثوبیہ پھر فرمایا تغتسل فتطہر جا جا کے غسل کر اپنے آپ نو پاک کر وطہر ثوبیہ اپنے جا کے کپڑیاں نو پاک کر ثم تشہد شہادت الحق پھر آ کے شہادت دا کلمہ پڑھی ثم تصلی پھر 2 رکعت نماز پڑھی تو دائرہ ایمان میں شامل ہو جائے گا جب مصعب بن عمیر نے ایک اللہ دسیاں فقاما اٹھ کے چھلانگ لگا کے کھڑے آ گئے آکھن لگے اے تے کمی کوئی نہیں فوراً قریب کنویں غسل کیتا اپنے کپڑیاں نو طہارت دے کے آکھن لگے جناب جلدی کرو کلمہ پڑھا کے مینو اسلام وچ شامل فرما لو مصعب بن عمیر نے فرمایا پڑھ لا الہ جنہوں نہیں آدھا بالکل معافی جنہیں نہیں پڑھنا انہوں بھی معافی مگر جنہ پڑھنا ذرا چاج سرنا پڑھو سارے دی زیارت کرنے کا بیٹے میرے الویختے پڑھو سارے حق لا الہ الا اللہ لا الہ
پڑھیا تے مسلمان ہوئے گئے نال ہی اپنا نیزہ بھی کھچ لیا نیزے کھچن دا مقصد کی سی ہن امن چو میرے اللہ تھانو سکون ہے یہ مسلمان ہوئے یہ سن چھوٹے سردار عبد الاشہل قبیلے دے وڈے سردار دا نام ہے سعد بن معاذ معتبر سن سعد بن معاذ بہت زیادہ سردار سن بہت بڑے اور جیت صحابی بنے بڑا نام ہے سعد بن معاذ دا یہ سعد بن معاذ پیچھے اور بیٹھ کے اڈیک دینے پہ میں اسید نو گھلے ہے یہ اسید بن حدیر پھر پتہ ہے کون ہے پچھلے 27ویں دے موقع دے جڑا جمعہ سی میں ایک گل سنائی ہے ندی یہ اوہی صحابی نے فجر دی نماز تو پہلا قرآن پڑھ دے پہنے اپنے گھر تے ویکھیا آسمانہ تو لاٹ آؤندی ہے نور آؤندہ ہے تے گھوڑا جڑا ہے وہ بدکن لگ پیندا ہے یہ نہ سوچیا بھی کول میرا بیٹا ستا ہے کدھر ایک گھوڑا بدک دا میرے بیٹے نو دلتنی نہ مارن لگ پوے تے گھوڑے دی لگام تھام کے تے انہوں کچھ بولن لگ پے نماز دا ٹائم ہو گیا جماعت نال نماز پڑھ کے نبی پاک عرض کر دینے اللہ دے سونے نبی انج کر کے گھوڑا بدک دا سی تے آسمانہ والوں کوئی خاص لاڑ تے نور آؤندا سی حضور نے فرمایا تو کدھر قرآن تے نہیں سا پڑھدا پیا ہائے ہائے تو قرآن تے نہیں سا پڑھدا پیا جی اللہ دے نبی میں قرآن مجید دی تلاوت پیا کردا سا نبی پاک نے فرمایا اسید بن حدیر تو مسلمان بھی قرآن دی وجہ تو ہوئے تو قرآن سن کے مسلمان ہوئے تو قرآن دے نال اتنی عقیدت رکھنے اتنے سونے لہجے دے نال پڑھنے اللہ دے فرشتے تیرے منہ دے وچوں سنن واسطے زمین تے نازل ہوندے سن پہ تے جے تو بس نہ کردا آج دن چڑھ جاندا مدینے دا کوئی بچہ بھی محروم نہ رہندا مدینے دا بچہ اللہ دے فرشتیاں دی زیارت کردا اے او اسید بن حدیر نے تے سعد بن معاذ اسید بن حدیر نے آکھیا آ نیزہ کھچ لیا اچھا بھی میں ان چلنا تے جلدی ملاں گا لیکن میرے ملن تو پہلا میں ایک بندے نال ملاقات کروانا چاہنا میں ایک بندے نو تواڈے کول بھیجنا ان ورائی رجلن ان اتبعکما لم یتخلف عنہ احد من قومہ جیڑے بندے نو میں بھیجن لگا جویں کیویں ہویا میں ہیلا سازی کر کے اس بندے نو بھیجاں گا اس بندے دا لوگاں نو بڑا پاس ہے لوگاں نو او دا بڑا لحاظ ہے جے او بندہ مسلمان ہو گیا تے پھر ایک بندہ بھی پیچھے قبیلے دا نہیں بچے گا پورا قبیلہ مسلمان موقع دوتے ہوئے گا حضرت جناب اسعد بن زرارہ آپ بلا خوف و خطر ہو چکے سن چونکہ اے بھی ان پیر بھائی بن چکے سن مسلمان سن آکھن لگے ہو بندہ کیڑا ہے جنہوں تسی بھیجن لگے ہو آکھن لگے ذرا خیال کر کون ہو سکتے آپ نے فرمایا کسے سردار تو تھلے والا عہدہ نہیں ہو سکتا آکھن لگے بالکل ٹھیک پہچانی تیری خالہ دا بیٹا جیدہ لوکانو بڑا حیا بڑا احساس پاس تے لوکانو جیدہ بڑا لحاظ ہے او تیرے خالہ دا بیٹا سعد بن معاذ ہے میں بھیجنا ماں گئے اگے ہن بیٹھک دے وچ سعد بن معاذ بھی بیٹھے رہے قبیلے دے لوگ بھی بیٹھے رہے اس اڈی کے سن بھی دڑکن شڑکن گیا ہے تے جویں قریب آئے نا اجے تھوڑا جے دراڈے سن پیچھے ہی سن سعد بن معاذ آکھن لگے بھی میں تے ویکھ لیا جو کر کے آیا جے ایک باری سارے تسی بھی ویکھو سارے پیچھے ویکھیا آندھے نے جے میرے تو سچی پوچھو سچی گل اے وے احلف باللہ لقد جاءکم اسید بن حدیر بغیر الوجہ اللذی ذہب بہی من عندکم اساں جیڑے منہ دے نال اسید بن حدیر نو او دے گھلیا سی اس منہ نال واپس نہیں پہ آیا ہوندا سبحان اللہ ایک باری ہولی آکھو بندے اچھی بولن تے ٹل لا دینے تسی ہولی بولن تے ٹل لا کے آکھو سبحان اللہ جے تھوڑا ایڈا روح آیا اچھی بولن تے گھج کے اچھی بولن سبحان اللہ حضرت جناب اسید بن حدیر قریب آ گئے ما فعلتا ہاں بھئی اسید کی کر کے آئے ہیں آپ نے فرمایا کرنا کی سی
گل ہی کرنی سی تے جا کے انہوں نے آکھیا کلمت الرجلین دوواں نال جا کے گل کیتی ہے بے میاں ساڈا اے علاقہ ویلا کرو تے کسی اور پاسے جاؤ اے تے آئندہ نہ آویا جے میں انہوں نے واہ لڑیا بھڑیا میں واہ انہوں نے گلاں کیتیاں نے انہاں بڑے آسن طریقے نال میرے غصے نو برداشت کیتا ہے انہوں نے میرے غصے دا جواب ہی نہیں دیتا بالآخر انہوں نے کہا بھی ایک باری ساڈی گل سن تے صحیح میں کہا چلو سنیے تے صحیح بس میں کلام انجدہ سنے ہیں اللہ دی قسم فواللہ ما رأیت بہما بأسن میں انہاں دوواں وچ کوئی برائی نہیں ویکھی میں انہاں وچ اچھائی ہی اچھائی ویکھی ہے او جڑا پیغام دیندے نے او دے بھی کیا کہنے تے جڑا کلام سنا دے نے او دے بھی کیا کہنے کوئی غلط گل نہیں مصعب بن عمیر اچھا یہ دا مطلب تو کلام سنا ہے انہاں دا پیغام سنا ہے ہون اسید بن حضیر نے سوچیا بھی یہ وڈا سردار ہے کدھر گاڑی نہ پہ جائے یہ تے انہیں میں گھلیا کسی اور کام سی کدھر بگڑ نہ جائے ناڑے میں انہوں کلنا ہے ہوتے فوراں سے انہیں سکیم سوچی ہیلا کیتا انہوں آخ دینے ہیلا کرنا آکھن لگے بھی میں جی میں انہاں تو نکلے آنا گل نو تبدیل کرنا آستے جی میں انہاں تو نکلے آنا اگے میں نو 4-5 بندے ملے نے تے انہاں نے آکھیا میں نو کہ بنو حارثہ والے جڑے نے وہ اسعد بن زرارہ نو دین اسلام دی تبلیغ کرن دی وجہ تو قتل کرن واسطے نکل پہے نے تے وہ تیرے خالہ دا پتر ہے وہ اچھی طرح جان دینے تو انہاں دا مسیر ہے وہ جڑا قتل بھی کرن لگے نے تیری وجہ تو قتل کرن لگے نے بھی اسعد بن زرارہ سردار ہے تے سردار دا مسیر ہے تے او سمجھ اسعد بن زرارہ قتل نہیں ہونا او سعد بن معاذ تو ہی قتل ہونا ہے کیونکہ تیرے خالہ دا منڈا قتل ہونے لگے ہون تو خالف مذہبی دے باوجود نسبی ترحم غالب آ گیا بے میرے خالہ دا پتر مارون ہے مذہبی مخالفت اپنی جگہ تھی مگر رحمی رشتہ نسبی ترحم غالب آ گیا فوراں اوہی نیزہ کھچ دینے اُرا کر میرے آل نیزہ کھو کے میں چلے ہاں تے میں وینا کی میں بنو حارثہ والے میرے خالہ زاد نو قتل کر دینے لیکن ایک گل سن اسید جو میری اکھ ویندی ہے پی تو چنگا نہیں کر کے آیا کو نویں چند چاڑ کے آیا تو ایم الفاظ دا ترجمہ پڑھنا پیا تو چنگا کام کوئی نہ کر کے آیا واللہ ما اراکا اغنیت شیئن تو کوئی فائدے والا کام کوئی نہ کر کے آیا تو کوئی چاند نہیں چاڑ کے آیا ہے حضرت اسید بن حضیر نے فرمایا چل جا کے پہلے انہوں مسیحر نو بچانا باقی گلہ بات کرنے وہ نکلے اگے ویکھیا بھی کنویں دیتے دوویں مطمئن حالت وچ بیٹھے نے انہوں نے تے ہیلا بنایا سی بھی اے تو ایک باری نکلے سی اسید بن حضیر نے ہیلا بنایا تے اے ان سمجھ گیا سعد بن معاذ بھی اے دوویں جڑی جوڑی مطمئن بیٹھی ہے انہوں نے تے کوئی مسئلہ ہی نہیں اے اسید بن حضیر نے میں نے جان بجھ کے بھیجی ہے بے جڑا کلام میں سن کے گیا تو ہی کنہ نال جا کے سن لے اللہ آ گئے اسعد بن زرارہ نے آکھیا بھی اے میری خالہ دا پتر بھی ہے تے اگے جڑا اسید آیا وہ نکا سردار ہے اے وڈا سردار ہے جے اے بندہ مسلمان ہو گیا اے معلم مدینہ مصعب بن عمیر قبیلے دے 2 بندے بھی باقی نہیں بچن گے سارے اسلام قبول کر جان گے میں نو نہیں لگتا بھی 2 بندے بھی پیچھا رہ جان حضرت مصعب نے فرمایا چلو جے ساڈی گل سنے گا تے اسی ضرور سناواں گے آئے کول کھلو گئے تے خشمگین اور سخت لہجے دے نال فوقف علیہما متشتمن شتم کرن لگ پے غصے نال کلام کرن لگ پے جی میں اسید بن حضیر نے روپ داریا اون جی انہاں بھی کیتا خاموشی دے نال سن دے رہے عالم تصورات دے اندر عالم آج میں مولوی اندر ہے نا بھی میں
فلانے نے پوچھیا، وہ پوچھیا کوئی نہیں ہوتا، وہ ایک خطابت دا طریقہ ہے سمجھان دا، یہ ایک طریقہ ہے۔ میں بھی عالم تصورات اچھے مصعب بن عمیر نے پوچھیا بھئی او تو انہوں اینی زجر و توبیخ پہ کر دینے، ڈانٹ ڈپٹ پہ کر دینے، تے تسی چپ کر کے سنی جاندے ہو، وجہ کی ہے؟ آپ نے فرمایا مسئلہ اے بے، اللہ نے فرمایا وَجَادِلْهُمْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ، جے سامنے والا بندہ تواڈے نال بد کلامی کرے تساں بد کلامی نہیں کرنی، اسی قرآن تے عمل کرنے والے ہیں، اسی قرآن دا نور پھیلانا ہے، ہمیں نغمائے قرآنی دنیا کو سنا دیں گے، ہمیں نغمائے قرآنی دنیا کو سنا ہر قلب میں چاہت کی ایک آگ لگا دیں گے، ہمیں نغمۂ قرآنی دنیا کو سنا دیں گے، مل کے آنکھوں ہمیں نغمۂ قرآنی، کیا حسن قرآنی ہے دنیا کو بتا دیں گے، کیا حسن قرآنی ہے دنیا کو بتا دیں گے، ہر فرد کو اس کا ہم دیوانہ بنا دیں گے، ہر فرد کو اس کا ہم دیوانہ بنا دیں گے، ہمیں نغمۂ قرآنی دنیا کو سنا۔ حضرت مصعب بن عمیر انہاں دا غصے والا کلام سن دے رہے، جدو انہاں دیاں گلاں مک گئیاں آکھن لگے عزت دی لاڑے میری اکھاں دے سامنے دور آ جا، اسود بن زرارہ جے تو میری خالہ دا بیٹا نہ ہوندا اج میں تینوں بھی قتل کر دیندا، لیکن تیری وجہ تو میں مصعب دی بھی جان بخشی کرنا وا، ایتھوں نکل جا۔ حضرت مصعب بن عمیر نے فرمایا آوا تقعد فتسمع، فرمایا سردار جی غصے کیوں ہوندے ہو، ایک واری ساڈی گل سنو تے سی، سننا تہاڈا کام ہے، ایک واری سن لوا، جے گل چنگی ہوئی تے قبول کر لیا جے چنگی نہ لگی اسی اپنی گل اپنے نال ہی لے جاواں گے۔ ساڈا موقف سنو، ٹھیک ہے گل انصاف دی ہے، نیزہ زمین چکاڑیا فجلس بینہما، دعا دے درمیان بیٹھ گئے۔ ہاں بھئی تو مکے چو ہے، سنا گل کی ہے، گل تے سنا۔ ادھر مصعب بن عمیر نے اللہ دے قرآن دی تلاوت شروع کر دی تھی، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع
کلام دی تلاوت کی تھی، جدو قرآن دی تلاوت کی تھی، مصعب بن عمیر نے آکھن لگا اور بھی کوئی گل ہے وے؟ آپ نے فرمایا ساڈا اسلام آندا شرک نہ کرو، جنہاں نو اپنی ہتھاں دے نال بنایا جے مت انہاں دے سامنے پوجا کرو، مت انہاں دی عبادت کرو۔ ساڈا اسلام تبلیغ کر دے کہ کسے دی جگہ دیتے نہ حق قابض مت بنو، کسے نو نہ حق تنگ نہ کرو، اپنے ہمسائے دا خیال رکھو، حقوق العباد دی اسلام تبلیغ کر دے۔ اسلام دا چوری دا پیسہ نہ کھاو، ڈکیتی غصب نہ کرو، اسلام دا بدکاری نہ کرو، سود نہ کرو، اسلام دا کسے نو قتل نہ کرو۔ حضرت جناب مصعب بن عمیر نے اس ڈھب دے نال، اس رنگ تے ڈھنگ دے نال اللہ دے پاک اسلام دی تبلیغ کی تھی۔ وَجَادِلْهُمْ بِالَّتِي هِيَ احسن انداز دے نال جواب او غصے دے نال بول دینے پہ، اے مٹھے طریقے دے نال جواب دے دینے پہ، اینا پیارا لہجہ جناب سعد معاذ اٹھ کے کھڑے ہو گئے، آکھن لگے اے اسلام قبول کرن واسطے مینوں کی کرنا پوے گا؟ حضرت جناب مصعب نے فرمایا طہارت کرنی پڑے گی، کپڑے پاک کرنے پہن گے، کپڑے پاک کیتے غسل کر کے آکھیا جی میں ہن کی کرا، کلمہ شہادت پڑھایا، پھر فرمایا 2 رکعت نماز پڑھ، 2 رکعت نماز پڑھ لیاں، آکھن لگے جی میں اسلام وچ داخل ہو گیا، ہاں جی تسی ہن اسلام دے وچ داخل ہو، آکھن لگے او مکے دے وچ آن والیو، مکے دی وچ محمد دے سفیر بن کے آن والیا کی یاد کرے گا؟ میری خالہ دا بیٹا اسد بن زرارہ بھی تینوں دسے گا، میں ماڑا لیسا بندہ نہیں، میں مدینے دا بڑا بڑا سردار ہاں، بنو عبد الاشہل میرے ماتحت نے، 1300-1400 بندہ میرے ماتحت ہے، میں ساریاں دا قبیلے والیاں دا سردار ہاں۔ ہن ذرا اللہ دے کرم ویکھی، ہن ویکھی مدینے دے وچ ہر پاسے کیویں محمد دا کلمہ پڑھیا جائے گا، کیویں مدینے دی اندر توحید دے نعرے لگن گے، کیویں محمد دیاں نعتاں لاپیاں جان گیاں۔ مصعب بن عمیر نے آکھن لگے تھوڑی دیر تو بعد میں تانوں بلاواں گا، تساں میری بیٹھک وچ آنا؟ جی بالکل ضرور آواں گے۔ ادھر اسید بن حضیر جنہاں نے ہیلا بنا کے بھیجی ہے، اور رستے دے وچ آ کے اڈیک دینے پہ، جویں اسید بن حضیر نو ویکھیا، اسید سمجھدے سن مینوں غصے ہوے گا، لیکن مسکران لگے پہ، مسکرا کے آکھن لگے اسید بن حضیر تیرے ہیلے تو صدقے، تیرے سونے ہیلے تو صدقے، رب دے بھیجے ہوئے اس وسیلے تو صدقے اللہ نے تینوں وسیلہ بنایا، اگو تو میرے سامنے ہیلا بنایا، تیرے وسیلے تے ہیلے دے نال میں پہنچیا، میں اسلام قبول کر کے آیا ماں۔ اسید بن حضیر پیچھے چلن لگ پے، وڈے سردار سعد بن معاذ اگے چل دینے پہ، جدو بیٹھک دے قریب آدے نے قبیلے دے لوگ آکھن لگے اگے تے صرف اسید بن حضیر دی گل سی، اللہ دی قسم جڑے منہ دے نال سعد بن معاذ تو خارج ہوئے، جڑے منہ دے نال ساڈے تو جدا ہوئے، اس لہجے دے نال نہیں پیاندا، سعد بن معاذ بھی بدل کے ساڈے کل تشریف پہ لیاندا۔ سعد بن معاذ جی میں قبیلے دے وچ پہنچے، لوگاں نے اٹھ کے استقبال کیتا، اپنی سیٹ دوتے نہیں بیٹھے، اپنی کرسی دوتے نہیں بیٹھے، بلکہ کھڑے ہوئے نیزہ بلند کر کے اپنی قوم تے قبیلے دیاں اکھاں وچ اکھاں پا کے آکھن لگے آ قبیلے والیاں میں کون آکھن لگے تو ساڈا سردار ہے، انتا سیدنا تو ساڈا سردار ہے، تو ساڈا رشتہ دار ہے، تو ساڈے وچ بہترین رائے رکھن والا، تو ساڈے وچ بہترین فیصلے کرنے والا، تو ساڈا سردار ہے، اسی تیرے تابعدار جو آکھی اسی کرنے ہیں۔ حضرت سعد بن معاذ نے فرمایا پھر سن لا، اج تو بعد میں کسے مرد دے نال کلام نہیں کرنی، اج تو بعد
بعد میں کسی عورت دے نال کلام نہیں کرنی فإن کلام رجالکم ونسائکم علی حرام میرے تے مرداں عورتاں دے نال ہر قبیلے دے فرد دے نال گفتگو کرنا حرام ہے پاپے اٹھ کے کھڑے ہو گئے آکھن لگے سردار کیویں دی گل کرنے اگر تو اشارہ کرے اسی برکل نمات دی طرف ہجرت کر جائیے اگر اشارہ کرے اسی سمندر دی اندر چھلانگا لگا دئیے وجہ کی یہ حکم لانا تیرا کام ہے کیوں ساڑھے نہ کلام حرام پہ کرنے حضرت سعد بن معاذ نے فرمایا حتی تؤمنوا باللہ ورسولہ جنی دیر اللہ دے ایمان نہیں لے آو گے اللہ دے رسول دے ایمان نہیں لے آو گے کلام میرے تھے حرام میں تواڈے نال گل نہیں کرنی بابے آکھن لگے اے بھی بھلا کوئی گل ہے ساڈا سردار اللہ دے ایمان رکھدا آوے ساڈا سردار مکے والے محمد دی رسالت ایمان رکھدا آوے اسی کیویں پیچھے ہٹ جاواں گے اسی گواہی دینے لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ حضرت مصعب بن عمیر فرماتے ہیں فواللہ ما امشا فی دار بنی عبد الاشحال راجل ولا امرأتن الا مسلما و مسلمتن فرماتے ہیں اللہ دی قسم شام نہیں سی پئی پورے قبیلے سارے دا سارا قبیلہ مرد بھی مسلمان ہو گئے عورتاں بھی مسلمان ہو گئی مرد بھی مسلمان تھے عورتاں بھی مسلمان جے حضرت مصعب بن عمیر بد کلامی نال بد کلامی دا جواب دین دے تے پھر بلا کم پڑھنا سی اے دا مطلب ہے وجادلہم باللتی ہے یا احسن جے کوئی تواڈے نال گفتگو دے دوران بد کلامی کرے دعوت دا اصول یہ وے اللہ فرماتا ہے تساں احسن طریقے نال پیش ہونا ہے بد کلامی نال پیش ہونا نہیں ایک بندہ مسلمان نہیں سی ہویا اس ویلے باقی ٹوٹل قبیلہ بڑے وسوق نال کہہ رہے ہیں ٹوٹل قبیلہ مسلمان ہو گیا اس بندے دا نام ہے یہ میں سمجھنا بھی تواڈے علم وچ اضافہ ہوئے گا میں لکھ کے لیا دی گل بڑی تحقیق نال اور جان بوجھ کے دسن لگا تقریر مکمل ہو گئی ایک بندہ مسلمان نہیں سی ہوا باقی ٹوٹل قبیلہ مسلمان ہو گیا ٹوٹل اس بندے دا نام ہے عمر بن ثابت بن قیس بھلا پھر کدو مسلمان ہوئے احد والے دن اجڑا علماء بیان کر دے رہنا بھی صحابیت دا رتبہ بڑا ہے چند گھڑیاں دا صحابی وہ یہ کوئی نماز نہیں پڑھی نبی پاک دی بارگاہ چاہے آکھ لگے اللہ دے نبی ہون تک بھولے چ رہا پر میں سارے مدینہ بستی دے لوگ موجود نے مکے دے لوگ موجود نے آسیوں پاسیوں تواڈے صحابی اتھے شامل نے اے نظاریاں دے وچ کھلو کے قسم دینا تسی اللہ دے سچے رسول ہو یا رسول اللہ میں بتاں تے لعنت بھیجنا تے رب دے اتے سچا اعتقاد اور اعتماد رکھنا کلمہ پڑھیا مسلمان ہوئے صحابی بنے عرض کی تھی یا رسول اللہ ہن میرا دل کرتا ہے اسلام قبول کر لے تے پورا قبول کراں تسی ہن جنگ وچ لڑدے پئے ہو تے میں پیچھے گھر وال دوڑ جاواں ماڑی گل ہے اللہ دے رسول دل کرتا ہے شوق شہادت ہے شوق جہاد ہے میں بھی مجاہد بننا چاہنا جے تلوار زنی کردیاں جے لڑدیاں میں ماریا جاواں تے کی بنے گا اللہ دے نبی نے فرمایا اگر تو ماریا گیا عام لوگاں دی طرح تیری موت نہیں تصور کیتی جائے گی عام لوگاں دی موت اور ہے میدان جہاد میں جی دی موت ہوئے او دی موت اور ہے او دی موت زندگی دے مترادف ہے عرض کردے نے سونیا پھر مینوں لگ دے میں شہید ہو جاواں گا فرمایا میں تیری شہادت دی گواہی دیواں گا
قبر دی اندر برزخ دی اندر شہید نو جڑے رتبے تے عزت مل دیئے تینوں بھی ملے گی قیامت والے دن جڑے پروٹوکول ملن گے تینوں بھی نصیب ہون گے انہاں دا لقب اسیرم ٹھہریا اور اے اسیرم پھر اس ویلے مسلمان ہو گئے اے دا مطلب ہے بھی ایک بندہ بھی پھر قبیلے وچوں نہیں بچیا جڑا مسلمان نہ ہویا ہوئے ایتھوں اگلے جمعے مزید گلاں پڑھاں گے مصعب بن عمیر دے ذریعے کیڑے کیڑے بندے مسلمان ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ عام لوگاں دی طرح